حلیمہ دے گھر آیا عرشاں دا دلہا خبر چار سوچا بچا ہو گئی ہے جڑا خوش بیٹھے خوش ہو گئے سبحان اللہ حلیمہ دے گھر آیا عرشاں دا دلہا خبر چار سوچا بچا ہو گئی ہے مولانا دیکھیے گا کون خوش بیٹھا ہے حلیمہ دے گھر آیا عرشاں دا دلہا خبر چار سوچا بچا ہو گئی ہے بنی سعد دی ضعیفہ بھی سن کے محمد دینا تو فدا ہو گئی ہے حضور کے فدائی بولے سبحان اللہ حلیمہ دے گھر آیا عرشاں دا دلہا خبر چار سوچا بچا ہو گئی ہے بنی سعد دی ضعیفہ بھی سن کے محمد دینا تو فدا ہو گئی ہے اماں ضعیفہ اٹھی ہے بزرگ خاتون ہے عمر رسیدہ ہے چل نہیں سکتی عصا ہاتھ میں لیا چلنے لگی ساتھ والوں نے گھر والوں نے پوچھا اماں کہاں جاتی ہے اماں کہتی ہے چھوڑ دیجئے مجھے جان دے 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 کون دے جان دے جان دے جان دے کون دے جان دے جان دے جان دے جان دے جان دے کون دے جان دے جان دے جان دے کون دے جان دے سادیاں دے بیڑے تے دلوں نوں پان دے جان دے جان دے جان دے جان دے کون دے جان دے جان دے جان دے کون دے جان دے سادیاں دے بیڑے تے دل نوں لٹان دے جان دے جان دے جان دے جان دے کون دے جان دے جان دے جان دے کون دے جان دے اماں اس سے پہلے دیکھا نہیں اتنی تڑپ آپ کی اتنی حسرت نہیں دیکھی حلیمہ کے گھر جانے کی آج وجہ کیا ہے اماں کہتی ہیں سادیاں دے بیڑے وچ آیا ایسا بال ہے سادیاں دے بیڑے وچ ہاں سادیاں دے بیڑے وچ آیا ایسا بال ہے او دے جیاں اکھیاں نہ ویکھیاں کوئی لال ہے او دے جیاں اکھیاں نہ ویکھیاں کوئی لال ہے او دے جیاں اکھیاں نہ ویکھیاں کوئی لال ہے اس نازنین تے نظر ٹکان دے اس نازنین تے نظر ٹکان دے جان دے جان دے جان دے جان دے جان دے جان دے جوان بولے جان دے جان دے پتہ چلے میلاد مصطفیٰ ہو رہا ہے جان دے جان دے جان دے جان دے کون دے جان دے جان دے جان دے کون دے جان دے جان دے جان دے کون دے جان دے اور تڑپ حضور دی حضور تک لے گئی تڑپ حضور دی تڑپ حضور دی حضور تک لے گئی آئی جو ضعیفہ کے قدم وچ بہ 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 گئی اماں حلیمہ بولی اماں بزرگ خاتون ہے وہاں کیوں بیٹھی ہے یہاں آ جائیے اماں بزرگ خاتون کہتی ہے سونے دے دیدار دیا نظر سونے دے دیدار دیا نظر اٹھان دے دیدار دیا نظر اٹھان دے جان دے جان دے جان دے جان دے جان دے جان دے تو سوالو یہ کلام میں نے پڑھا رہا ہے مظفر گڑھ میں اور وہ محفل تھی مجمع تھا بریلویوں کا اور انہوں نے جیسے سنا نا میں چاہتا ہوں آپ ایسے وہ پھر الزام لگاتے ہیں کہ میلاد تو ہم سنتے ہیں ہم پڑھتے ہیں پتہ چلنا چاہیے میلاد منانے والے بھی ہم ہیں مقصد میلاد بتانے والے بھی ہم ہیں جملہ سنیے جان دے جان دے جان دے جان دے جان دے جان دے کون دے جان دے
اسلام دے میں انمول واقعات سنن چیخیں سنن میں بعد چ دسے سا حلیمہ پہلے تو دس کہ اس انمول بچے دے انمول واقعات میں میری نظر کر دے اما حلیمہ آکھدی ہے ہل دا پنگوڑا پہ ہل دا پنگوڑا پہ ہل دا پنگوڑا پہ ہل دا پنگوڑا پہ جدو سونا سوندا ہے ہل دا پنگوڑا پہ جدو سونا سوندا ہے انگلی پہ اٹے اٹے چاچا ٹوٹے ہوندا ہے ہل دا پنگوڑا پہ جدو سونا سوندا ہے انگلی پہ اٹے اٹے چاچا ٹوٹے ہوندا ہے اما حلیمہ آکھدی ہے انگلی پہ اٹے اٹے چاچا ٹوٹے ہوندا ہے بزرگ خاتون آکھدی ہے یہ تو بڑی انمول گال ہے یہ تو بڑی انوکھی گال ہے یہ کیویں ہو سکدا ہے انگلی دے اٹے اٹے چن کیویں ٹوٹے ہو سکدے اما حلیمہ آکھدی ہے چن آسمانی اس چن نو سجاڑ دے ہلدا پگھوڑا پہ جدو سونا سوندا ہے انگلی دے اوٹے اوٹے چن ٹوٹے ہوندا ہے چن آسمانی اس چن نو سجاڑ دے جان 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 دے کولو دے جان دے جان دے جان دے کولو دے جان دے جان دے جان دے کولو دے جان دے کون میرے محبوب کا دیوانہ بیٹھا ہے جو ہاتھ اٹھا کے سنائے سبحان اللہ اما حلیمہ بیٹھی ہیں بزرگ خاتون بیٹھی ہیں پوچھتی ہیں اما ایک بات تو بتا جی پوچھئے دس مینو سادیاں حلیمہ ایک گال تو دس مینو سادیاں دس مینو سادیاں حلیمہ ایک گال تو دس مینو سادیاں حلیمہ ایک گال تو کتوں لے کے آئی انمول صحابہ تو دس مینو سادیاں حلیمہ ایک گال تو کتوں لے کے آئی انمول سوال تو کتوں لے کے آئی انمول سوال تو کتوں لے کے آئی انمول سوال تو جملہ ختم ہو دونوں ہاتھ فضا میں ہو کتوں لے کے آئی انمول سوال تو ایک باری لالیو سینے نال لان دے ایک باری لالیو سینے نال لان دے جان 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 دے کولو دے جان دے اما حلیمہ کتوں لے آئی ایسا انمول بچہ اما حلیمہ آکھدی ہے نال دیاں دائیاں نے نال دیاں دائیاں نے نال دیاں دائیاں نے اچھیاں نو چایا ہے نال دیاں دائیاں نے اچھیاں نو چایا ہے مکے دا یتیم ایو میرے حصے آیا ہے مکے دا یتیم ایو میرے حصے آیا ہے اما حلیمہ آکھدی ہے رب میرے ستڑے نصیباں نو جگایا ہے رب میرے ستڑے نصیباں نو جگایا ہے لکھاں تے کروڑاں واری شکر منان دے جان دے جان دے جان دے جان دے کولو دے جان دے جان دے جان دے کولو دے جان دے میرے محبوب دی ذات دے کے میرے حضور دی صفات دے کے بزرگ خاتون میرے محبوب دی دیوانی ہو گئی اور دیوانے بولے سبحان اللہ دیوانی ہو گئی دیوانگی دے وچ آکھدی اما حلیمہ پر تن دوسا تیرا بکرا چر سمے پر تن دوسا تیرا بکرا چر سمے پر تن دوسا تیرا بکرا چر سمے تیریاں بھی خدمت گاریاں کر سمے تیریاں بھی خدمت گاریاں کر سمے اما حلیمہ آکھدی ہے تو میرے برتن دو سے تو میرا بکرا چر سے تو میری خدمت کرے سے میں جیدی خدمت میں کریں دیا او دی میں کو کوئی اجرت نہیں ملدی کہ میں دیکھو کتوں اجرت دیسا بزرگ آکھدی ہے پر تن دوسا تیرا بکرا چر سمے پر تن دوسا تیرا بکرا چر
سمے کوئی نہ مطالبہ نہ اجرت لے سمے کوئی نہ مطالبہ کوئی نہ مطالبہ دل میں ٹھنڈ ہو تو پھر سنانا سبحان اللہ مگرنا نہیں پر تن دوسا تیرا بکرا چر سمے کوئی نہ مطالبہ نہ اجرت لے سمے تیری خدمت گاریاں کرے سمے پس دی حلیمہ میں نو کول ادرار دے پس دی حلیمہ میں نو کول ادرار دے جان دے جان دے جان دے جان دے کول دے جان دے دوسا والا گل مکائیے شانہ والے مدنی دی شان نہیں مکڑی شانہ والے مدنی دی شانہ والے ہم جتنی محافل سجائیں روز جلسے کرائیں پروگرام سجائیں شانہ والے مدنی دی شان نہیں مکڑی عشق رسول دی اذان نہیں مکڑی عشق رسول دی عشق رسول دی عشق رسول دی اذان نہیں مکڑی کیوں کیونکہ کل غلطت دی تخلیق بچوں ہے افضل ذات نبی دی جڑا میرے رب دے بعد میرے محبوب دی اچھی ذات منے دے ہاتھ اچھا کر کے کہے سبحان اللہ کل خلقت دی تخلیق بچوں ہے افضل ذات نبی دی تو عالم نو جو حسن ملا اے حسن زکات نبی او دے کون صاف بیان کرے قرآن صفات نبی دی جیلانی میرے رب اکبر نے پڑھی عرش سے نات نبی دی شان والے مدنی دی شان نہیں مکڑی عشق رسول دی عشق رسول دی عشق رسول دی اذان نہیں مکڑی گج کے جیلانیوں دے نغم سنان دے گج کے جیلانیوں دے نغم سنان دے بل آواز بھی آوے گج کے جان دے جان دے جان دے جان دے جان دے جان دے کون دے جان دے سادیاں دے بیڑے تے دل نو لٹان دے جان دے جان دے کون دے جان دے نعرہ تکبیر شان محمد